آج کی اس محفل کا دوسرا حصہ جو کہ قوالی پر منحصر ہے، آج معین نیازی قوال کے صاحبزادے غوث محمد ناصر اپنی عقیدتوں کا نذرانہ پیش کریں گے۔ سال کو نہ دے، سال دل سال
سن دے بردر لا الہ الا اللہ بردر لا الہ الا اللہ بردر لا الہ الا اللہ عاشقا جانو دل نثار کن دے عاشقا جانو دل نثار کن دے جانو دل نثار کن دے جانو دل نثار کن دے جانو نثار کن دے عاشقا جانو دل نثار کن دے عاشقا جانو دل نثار کن دے عاشقا جانو دل نثار کن دے اے عاشقا جانو دل نثار کن دے بردر لا الہ خوش بے خالا الہ الا اللہ